نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لبیک غزوہ ہند لبیک۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام معزز سامعین، آئیے درس تصوف دا موضوع اولیاء اللہ اور انہاں اللہ والیاں وچوں حضرت محمد بن منصور توسی رحمت اللہ علیہ تے نفحات الانس وچوں انہاں دے بارے کچھ ذکر کران گے۔ قرآن کریم دی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا، ان دے وچ رب سونے فرمایا کہ یاد رکھو اس گل 'چ کوئی شک نہیں کہ میرے دوستوں نہ کوئی خوف ہوئے گا نہ وہ غمگین ہون گے۔ یعنی اللہ سونا فرما رہا ہے جنہیں میرے دوست نے اولیاء اللہ نے انہوں نے دنیا میں کسی طرح کا کوئی خوف ہوئے گا نہ آخرت کوئی انہوں غم ہوئے گا، اس لیے کہ انہوں نے ماسوا اللہ تو کلی منہ موڑیا، دوستی دا حق ادا کیتا، نفس و شیطان دنیا انہوں دے پجاریاں تو الگ ہو گئے، شیطان دے سارے افلاطونی پروگراماں تو الگ ہو گئے، گمراہ فرقے 2 نمبر غیر شرع بابیاں دے پروگراماں تو الگ ہو گئے۔ قرآن و سنت دی روح دے مطابق، قرآن و سنت دی روح ہے اسلامی علم تصوف، یہی ہو قرآنی سائنس ہے، قرآنی روحانی سائنس ہے جتے عمل کر کے انسان دیدار مولا دی نعمت حاصل کر سکتا۔ واحد ذریعہ ہے یا اور کوئی ذریعہ نہیں، باقی سب شیطانی پروگرام ہے، باقی جن افلاطونی روحانی پروگرام ہے انسان دنیا طالب بنا دے، لیکن قرآنی روحانی ہے جڑی ہے انسان نو طالب مولا بنا دی ہے۔ تے سچے اللہ والے جڑے ہیں کہ ماسوا اللہ تو کل ہی نکل گئے قلبن، اور قلبن ادھا نکل دے رہے کہ کوشش بھی کرن دینا ماسوا اللہ دا خیال نہیں آندا، بناؤ نیستی جمعیت دا کمال انہاں لوگوں کو حاصل ہوندا، ہر لمحہ قلبن ذات مولا چ ڈبے رہندے نے اور محبوب مست رہندے نے، جدے بارے ڈاکٹر علامہ اقبال فرما دے کہ درویش خدا مست شرکی ہے نہ غربی، گر میرا دلی نہ صفحہ نہ سمرقند۔ ارے اللہ والے ماسوا اللہ تو کل ہی نکل گئے، اپنے من نو، اپنے اندر نو، دل نو، اپنے دماغ اور قلب دے ذہناں نو خالی کر کے سچے صحیح العقیدہ ظاہری بات نہیں، علوم و نبوت دے وارث، زندہ دل مردہ نفس، متقی بت شکن، اخلاص رضا صبر شکر توکل قناعت ورا فتوت دے پیکر سچے علماء مشاہد خدمت حاضر ہو کے انہوں کو قرآن و سنت فقہ اور تصوف دا علم حاصل کر دے رہے، انہوں کو توحیدی انعکاسی فیض حاصل کر دے رہے، اور ان کے زیر نگرانی یہ روحانی سفر کر دے رہے، کیونکہ بغیر صحبت سچے علماء مشاہد کی صحبت تو بغیر کدے بھی کوئی انسان کمال لو نہیں پہنچ سکتا اگر اللہ نہ چاہتے، کیونکہ وہ ذریعہ ہے، کیونکہ یہ سچے اللہ والے ہے جڑے قرآن و سنت دی روشنی وچ ظاہری بات نہیں سفر کر دے ہے، اور حتیٰ کہ حضوری خدا جو پہنچ کے دیدار مولا دی نعمت حاصل کر، جو سچے اللہ والوں کو حاضر ہوں دے، پھر اپنے پیر و مرشد کو اسم اعظم کا ذکر قلبی حاصل کر دے، پھر اپنے پیر و مرشد کو اپنے اندر نوری جاگ لو آدھے، الف اللہ چمبے دی بوٹی لو آدھے نے، یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دل چ القاء کروا دے نے،
پھر دل دا تعلق بے واسطہ پیران سلسلہ نبی پاک دے قلب دے ذریعے اللہ سونے نہ ہو جاندہ ہے، اور یہ نوری تعلق انسان نو راہ مولا دا مسافر بناوندا، تلاش مولا چ لاوندا ہے۔ جی میں ڈاکٹر علامہ اقبال فرمان دے رہے ہیں کہ خدا نے پھر سے بھیجا ہے پیغام اپنے بندوں کو کہ میں کنز مخفی ہوں، کوئی مجھے تلاش کرے۔ کیونکہ انسان نو اللہ سونے پیدا ہی اس واسطے کیتا ہے کہ حضوری خدا جو پہنچے اور ہر لمحہ اللہ پاک دے حضوری چ رہے اور دیدار مولا دی نعمت حاصل کرے۔ خود قرآن کریم جی رب سونے فرمایا لا ربک منتہا ہے، انسان تیری منزل تیرا رب ہے۔ ڈاکٹر علامہ اقبال ہی فرمانے پر ہے چرخ نیلی فام سے منزل تیری، ستارے جس کی گردے راہوں وہ کارواں تو ہے۔ عجب نہیں کہ خدا تک تیری رسائی ہو، تیری نگاہ سے پوشیدہ ہے آدمی کا مقام۔ جو کچھ ہے کائنات دے اندر اللہ پاک دے اسماء و صفات دے انوارات، حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم دے انوارات دے اکثر ظہورات ہے، اور جدید میٹا فزکس نے اس چیز کو تسلیم کر لیا کائنات دی ہر چیز دے ہر ایٹم دیا غیر مری لطیف لہراں جڑیاں نے ایک کسی چیز دا عکس ہے۔ اور سائنس نے اس گل کو تسلیم کر لیا۔ اور اے اللہ والے نے سچے جنہاں دے بارے رب سونے فرمایا کہ انہاں دنیا کوئی کسی طرح دا خوف ہوئے گا نہ آخرت کوئی انہاں غم ہوئے گا کسی بھی طرح دا، اس لئی کہ قلبوں نے خدا مسلوک ہے، جس بارے ڈاکٹر علامہ اقبال فرمان ہے کہ درویش خدا مست شرکی ہے نہ غربی، گر میرا دلی نہ صفاہاں نہ سمرقند۔ جو سچا طالب مولا اپنے پیر و مرشد دی زیر نگرانی مصنون ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت کردا ہے تے پھر ولایت دی نعمت حاصل ہوندی ہے، کیونکہ ولایت دا بوا کھلا ہے، نبوت بند ہو چکیا۔ ساڑھے پیارے نبی آخری نبی ہے، تو قرآن کریم اللہ پاک دا آخری پیغام ہے جڑا ساڑھے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ساڑھے تک پہنچایا، اور یہ دستور حیات آئین حیات ہے جڑا شیطان نو بہت چبھدا، اور شیطان دے پیروکار جننے ہیں انہوں نے بڑا چبھدا، اور منافقاں ساڑھے وچ جڑے ہیں وہ بھی کچھ حصیاں تے عمل کردے ہیں، کچھ انہاں چونکہ نفس دے خلاف جاندے ہیں، اس واسطے انہاں لوکاں پھر رنگ برنگے فرقے بنائے۔ حالانکہ رب سونے منع فرمایا سی، رب سونے دا فرمایا سی وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، کہ اللہ دی رسی یعنی قرآن نو کٹ کے پھڑو آپو چ، فرقے نہ ہو جاؤ۔ سچی جماعت صرف اہل سنت و جماعت ہی ہے، اس واسطے سچا طالب مولا انہاں نال رہندا ہے، اور اجماع اہل سنت دے نال ہی رہندا ہے، اور انہاں گمراہ فرقے تو دور رہندا ہے، جہنمی گمراہ فرقے جنے بھی نے، اور 2 نمبر غیر شرع بابے انہاں تو الگ رہندا ہے۔ یہ گلاں نہ لوکاں نوں تکلیف دیندیاں نے، لیکن سچ یہی ہے، سچا رستہ قرآن و سنت دا رستہ۔ اور قرآن کریم بھی رب سنے فرمایا لا ربک منتہا ہے، انسان تیری منزل تیرا رب ہے۔ اللہ دی بارگاہ تک پہنچنا ہی انسان دی فطرت ہے، اور یہی اللہ والے ہے جنہاں وچوں ایک اللہ والے حضرت محمد بن منصور توسی رحمۃ اللہ علیہ بڑے صوفی بزرگ ہوئے نے۔ نفحات الانس دے وچ لکھیا کہ آپ بڑے پائے دے محدث اور صوفی سگے۔ حضرت عثمان بن سعید دارمی، ابو عباس مسروق، ابو جعفر حداد رحمہم اللہ تعالی علیہم اجمعین دے یہ پیر سگے۔ بہت بڑے صوفی بزرگ حضرت ابو سعید خراز رحمۃ اللہ علیہ، حضرت ابو سعید خزاز رحمۃ اللہ علیہ فرماؤندے نے کہ جدو میں راہ طریقے چ قدم رکھیا تے ابتدا دے سیر و سیاحت دے وچ میں زیادہ دلچسپی رکھدا سکا،
ਤੇ ਇੱਕ ਦਿਨ ਮੈਨੂੰ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਮਨਸੂਰ ਤੂਸੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह फरमाया कि बेटा अपने मुकामे इरादत नूं लाजम फड़ ताकि इस जगह दे अंदर तेरे उत्ते हर खैर हो बरकत दा दरवाजा जिहड़ा कुशादा हो जाए। हज़रत मोहम्मद बिन मंसूर तूसी रहमतुल्लाह ने फरमाया कि मैं एक बारी तवाफ कर रहा सी, देखा कि एक आदमी कबतुल्लाह तवाफ कर रहा, ज़ारो कतार रो रहा और अल्लाह सोने नूं कह रहा कि अल्लाह सोने मेरी गुआची हुई चीज़ मैनू वापस दे दे। तो मैं उन्होंने पूछा भी तेरी किहड़ी शै गुआच गई है जिहड़ी तू अल्लाह सोने को मंग रहा है। वो कहने लगा कि मेरा अल्लाह सोने ना बड़ा अच्छा वक्त गुजर रहा सी, एक दिन जंगल विच सीगा ते मैं दिल च ख्याल किया गर्मी बहुत है और मैं जंगल दे विच हां ते पानी कित्थों मैं लियाऊंगा, ते मैं तो प्यासा मर जावांगा। उस वेले अचानक बदलजार होया और मूसलाधार बारिश होने लग पई और जमीन च पानी खड़ा हो गया। ते आप फरमांदा मेरी रूहानी कैफियत जिहड़ी अंदरों तब्दील हो गई, जिहड़ी लज्जत कैफ सरूर विजदान होवे मौला दी जिहड़ी कैफियत सी कमजोर पै गई। तो मैं सोचने लगा कि मैनू फिर ये पानी च डुब मरना चाहिए। तो जदों ये कैफियत जिहड़ी है दूरी दी खत्म हुई तो मैनू कोई सुकून होया, जिहड़ी मेरी पहली हालत मुकद्दर हो गई सी वो वापस आ गई। फिर हजूर दी कैफियत हजूर कल्ब दी कैफियत जिहड़ी मेरी पैदा हो गई। ते अल्लाह सोहणे दा कुर्ब और मुहब्बत जिहड़ा वो महसूस होने लग पिया, जिहड़ा जाया होया सी तो दोबारा फिर मिल गया मैनू। हजरत अबू सईद खराज रहमतुल्लाह अलैह कहते कि मैनू आप फरमाते हैं कि हजरत मुहम्मद बिन मंसूर तूसी रहमतुल्लाह लोगों ने पूछा कि फकर दी हकीकत की है। आपने फरमाया कि फकर दी हकीकत यह है कि कुछ ना रखदिया होया भी दिल नूं करारो सुकून रवे। इहदे विच इजतराब परेशानियां और अफकार फिक्र ना हो और जो कुछ भी कोल होवे उन्होंने अल्लाह राज खर्च कर दे, अपने कोल कुछ भी ना रखे। हज़रत मंसूर फरमाते ने कि मुसाफिर अपने सफर से 4 चीज़ों का मुहताज होता है। पहला है कि इलम जिहड़ा हर चीज़ के उत्ते उहदी हिफाजत करे, यानी कुरान सुन्नत फिका तसव्वुफ दा इलम। दूसरा जिक्र इलाही जिहदे नाल तन्हाई विच मानूस रवे। तीसरा तकवा जिहड़ा नूं खिलाफे शरा गल्लां तो रोके, यानी एहतियात दी अजीमत दी जिंदगी दे नाल चलण दा हुक्म करे। चौथा यकीन यानी हक्कुल यकीन, चौथा यकीन जिहड़ा इहनूं मुतहर्रक रखे, यानी दा यकीन ये होवे कि सारे काम अल्लाह सोहणे दी नुसरत और दस्तगीरी न बढ़न गए। हजरत मंसूर तूसी फरमाते ने कि सालहीन दे जिक्र दे वक्त एक दफा बैठे दे आप फरमाउण लगे भी सालहीन दे जिक्र दे वक्त रहमत इलाही दा नज़ूल हुंदा है। उन्हां दी गल दा असर होया कि उस वेले बगैर बदल तो बारिश होने लग पई। अरे सच्चे अल्लाह वाले ने वो जिन्हां दा हर लम्हा अल्लाह पाक दे हुजूर च गुजरदा। इन्हां दे बारे रब सोने फरमाया कि इन्हां ना दुनिया च कोई खौफ होएगा ना आखिरत च कोई गम होएगा।
حضرت محمد بن منصور توسی رحمت اللہ علیہ دی تعلیمات اور آج دی ساری گفتگو دا مختصر خلاصہ یہ ہے کہ سانو چاہیے کہ ماسوا اللہ تو قلباً نکل کے قلباً ذات مولا جی ڈبی ہے، قرآن و سنت تے خودی روح دے مطابق عمل کریے، اور قلبی دوام قلبی ذکر و حضور دے نال اللہ سونے تربت دے رہی ہے تاکہ سانو دید مولا دی نعمت حاصل ہو جائے، اور یہ نعمت بغیر سچے اللہ والے دی صحبت اور انہوں دی تعلیم و تربیت اور بغیر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی روحانی مدد اور بغیر اللہ پاک دی توفیق مدد اور فضل دے حاصل نہیں ہو سکتے۔ اس واسطے سانو چاہیے کہ ماسوا اللہ تو کلی منہ موڑ لئیے۔ یہ دنیا فانی ہے، چند دن دا میلہ ہے، بے وفاواں دی دگا بازا توکھا دین والیاں دی دنیا ہے، اور طالبان دنیا کوئی خیر نہیں، وہ اپنے ہون چاہے پرائے ہوں، انسان دی بہتری یہ نہ چاہیے نہ سب تو الگ ہو گئے، خدا مست ہو جائے، قلب ذات مولا ڈبا رہے اور قرآن و سنت دی روشنی ویجے سفر کرے۔ اس واسطے ڈاکٹر علامہ اقبال نے فرمایا سی کہ ہے عاشقی میں رسم الگ سب سے بیٹھنا، بتخانہ بھی حرم بھی کلیسا بھی چھوڑ دے۔ تے حضور بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دے چل بلیا اتھے چلیے جتھے سارے انے نہ کو ساڑی ذات پچھانے نہ کو سانو مننے۔ تے سچے اللہ والے دی کوشش ہوندی ہے کہ غافل مخلوق مینوں نہ جانے تے میں انہاں نہ جانا، وہ قلباً سب نو بھول جاندا ہمیشہ لے، صرف اس مخلوق دے اندر اللہ دے پیارے نبی یاد رہ جاندے اور اللہ سونا یاد رہ جاندہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباعی وہ ذریعہ ہے اللہ دی بارگاہ تک رسائی آدھی دے مولا حاصل کرن دا۔ اس تو علاوہ باقی سب رستے نفسانی شیطانی افلاطونی نے انسان نو دنیا طالب بناؤن والے یا گمراہ کرن والے انہاں سب تو الگ ہو جا۔ ساڑی بہتری یہ دے ویچی ہے کہ قرآن و سنت نو مضبوطی نہ پڑھی، یہی اللہ سن دا نظام ہے اور زندہ نظام ہے جہدے وچ ہر شعبے دی مکمل رہنمائی موجود ہے، ظاہری بھی باطنی بھی انفرادی بھی اجتماعی بھی بین الاقوامی بھی سیاسی بھی معاشی بھی اقتصادی بھی، اور یہی منصفانہ عادلانہ پروگرام ہے، سچا فطری پروگرام ہے۔ باقی اس تو علاوہ جنہیں پروگرام ہے سارے غیر فطری ہے، استحصالی ہے، انسانیت کوش ہے، انسان نو تباہ برباد کرنے والے نے۔ اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سونے اس طرح بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان ہے، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شان دا صدقہ ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرمائے، توبہ نصوح دی توفیق عطا فرمائے، اپنی دائمی تجلی حضوری دیدار عطا فرمائے۔ نفس شیطان دنیا دے پجاریاں مردہ دل دجالیاں دینوں ایمان فروش منافقاں گمراہ جہنمی فرقیاں دو نمبر غیر شرع بابیاں اللہ رسول نفس شیطان دنیا تو نہ واقفاں اور ساڑھے در موجود انہاں دے غدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ قرآن و سنت دے قلب دی روح دے مطابق عمل کرنے والا بندہ بنائے، نفس شیطان دنیا دے پجاریاں دے شر تو بچائیں، اللہ نبی وارث اللہ بس باقی سب حوث وما علینا الا البلاغ۔